ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو خبر ملی سونے ہو فاطمہ بنت اسد تواڈی سکی چاچی علی پاک دی مائے حسنین کریمین دی دادی ہے رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ فوت ہو گئیاں نے جگاں دے پیر جناب محمد اجے سارے نہیں بولے پھر کہہ دیو صلی اللہ بولو ذرا اچھی کہہ دیو حسنین کریمین رضی اللہ تعالی عنہما دی دادی جان دا تذکرہ کرن لگا ہوا سیدنا علی پاک دی ماں فاطمہ بنت اسد دا تذکرہ کرن لگا ہوا رضی اللہ تعالی عنہا حضرات میری طرف کھیا جے سیدنا علی پاک اہل بیتنا محبت ایمان دا حصہ ہے ایمان دا جوزتے ایمان دا معیار جویں صحابہ اکرام دا ادب و احترام حضرات ضروری ہے انج اہل بیت دا ادب و احترام بھی ضروری ہے حسین پاک نال محبت ایمان دا حصہ جے گل آ گئی ہے تے دو جملے سنا دینا جے تواڈی سبحان اللہ نکلی تے جملے مکمل کرانگا ورنہ ایتھے ہی چھڑ دیاں گا اے سنو ذرا محبت نال حضرت حسین سب کو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو کون نے چین دین دے قرار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے اور چین دین دے قرار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے حدیث مصطفیٰ دا ترجمہ اون کو نانا موڑے ہاتھ چیندہ اون کو نانا موڑے ہاتھ چیندہ سو رب دی بو سے دیندہ سو رب دی بو سے دیندہ زبان چشا کے بھوکو تار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے میں جملہ دوبارہ پڑھا تو ذرا محبت نہ جاگ کے سنو اون کو نانا موٹے ہاتھ چیندہ سو رب دی بو سے دیندہ سو رب دی بو سے دیندہ زبان چشا کے بھوکو تار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے نام حسین دا پیارا نیارا نام حسین دا پیارا نیارا ہو چنگا لگدا اندے نانے دا نارا اور نام حسین دا پیارا نیارا ہو سکو چنگا لگدا اندے نانے دا نارا نا جگر مومن دا او ٹھار دیندہ اے جگر مومن دا او ٹھار دیندہ اے وینا حسین دا سینہ ٹھار دیندہ اے چین دیندہ اے چین دیندہ اے قرار دیندہ اے وینا حسین دا سینہ ٹھار دیندہ اے رضی اللہ تعالیٰ نو حسین دی دادی جان فاطمہ بنت اسد ایک فاطمہ میرے پیغمبر دی بیٹی ہے رضی اللہ تعالیٰ عنہا اے فاطمہ بنت اسد نبی پاک دی سکی چاچی ہے تے نبی پاک دی دادی دا نام بھی فاطمہ ہے ایک فاطمہ عمر ابن خطاب دی بہن بھی ہے لیکن میں حضرت علی پاک دی والدہ ماجدہ حسنین کریمین دی دادی جان فاطمہ بنت اسد کا تذکرہ کرنا چاہنا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو پیغام ملیا سونے تواڈی چاچی اماں فوت ہوئیاں نے حضور حضرات میری طرف ویکھیا جے حضور جلدی نال تر پے اپنی چاچی دی لاش دے کول آئے میت پئی ہوئی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم روئی جاندے اکھاں چوں آنسو بہائی جاندے نے تے میرے پیغمبر روندیاں فرماندے نے اے میرے اللہ اس میری ماں نو معاف کر دے یا اللہ میری امی نو معاف کر دے میری چاچی دے درجات بلند کر دے اے میرے اللہ اے میری چاچی میری امی دی منند سی میری ماں دے بعد اس میری چاچی نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں اے میرے اللہ اس میری چاچی نے ماں والا پیار بھی دتا ہے تے میں نو چاچی والیاں محبتاں بھی دتیاں ماں دی کمی نہیں رہن دیتی یا اللہ میری امی جیسی میری چاچی نو معاف کر دے نبی پاک فرماندے نے صحابیو اے میری چاچی خود بھکیاں رہ کے میں نو کھلاندی خود بھکیاں رہ کے میں نو پلاندی اپنے بچیاں نو پہلے کھانا نہیں سندی پہلے کھانا میرے اگے پیش کر دی پہلے دودھ دا پیالہ پیش کرنا ہوندا پہلے میں نو پلاندی میرے پاک پیغمبر دعاواں کر رہے فرمایا اسامہ بن زید ابو ایوب انصاری او جاؤ میرے پاک پیغمبر نے فرمایا جاؤ جنت البقیع دے اندر جا کے قبر کھودو کچی لحد والی قبر میری چاچی لی بناؤ حضرات قبر کھودی گئی ادھر میرے آقا علیہ السلام نے اپنا کرتا اتاریا کرتا دتا فرمایا بی بیو میری چاچی نو چنگی طرح غسل دیو اے میرا کرتا میری چاچی نو کفن دے طور تے پہنا دیا جے حضرات نبی پاک تر پہ میرے آقا فرماندے نے میں ذرا قبر دا جائزہ لے کے آواں قبرستان نو تر پہ نے حضرات قبر دا اوپر والا حصہ تیار ہویا اجے نیچے والے حصے نو دیر آقا فرماندے نے صحابیو رک جاؤ میں قبر آپ تیار کرنا نیچے لحد میرے آقا نے تیار کی تھی امام کائنات مٹی دے بوک پر پر کے بار سٹی جاندے اپنی چاچی لی قبر تیار کری جاندے جدو قبر تیار ہو گئی صحابی بیان کر دینے آمینہ دلال قبر اندر لیٹ گئے اللہ کو جڑی گل میں دسنا چاہنا میرے مرشد قبر اندر لمحے پہ گئے لیٹ گئے قبر اندر رو کے فرمایا میرے اللہ اس میری چاچی نو معاف کر دے رضی اللہ تعالی عنہ اے چاچی ماں دی منندے صحابیہ وی تے نبی پاک دی چاچی وی اے میرے اللہ میری ماں آمینہ دیسوں پردیس جدائیاں دے گئی اے عرشاں والے ربا اے میری ماں جنہیں آمینہ دے بعد میری ماں والیاں خدمتاں کی دیاں نے میں دعا کرنا یا اللہ میری ماں نو معاف کر دے اس میری چچی نو معاف کر دے میرے مرشد پاک نو آج چچی فاطمہ بنت اسد دی وفات اپنی ماں آمینہ دیاں جدائیاں او زخم دوبارہ تازہ ہو گئے آقا روئی جاندے قبر اندر لیٹ کے دعا کری جاندے دعا کر کے نبی پاک باہر نکلے تے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی کتھے وے رضی اللہ تعالیٰ نو علی ایک نکرے ماں دی جدائی اندر روئی جاندہ ہے ہائے میرے اللہ حضرت علی پاک دی سکی ماں سیدہ فاطمہ بنت اسد علی مولا علی رضی اللہ تعالیٰ نو روئی جاندے نے آقا فرماندے نے علی اگے بڑھ اپنی ماں دی میت نو لاش نو لحد والی قبر اندر اتار دے لوگو اس جوان دے دل تے کیا گزردی ہوئے گی دودھ پلان والی ماں حضرات بچپن اندر محبتاں نال پالن والی ماں اور جیڑی گل وڈا
برا نہ منے جڑی گل ابو نہ منے او گل ماں ہس کے من لیندی ہے او ماں محبتاں کرن والی ماں آج علی پاک اپنے ہتھاں نال ماں جدائیاں دے گئی اللہ دے اندر اتار دے پے تے زارو قطار آنسو مٹی دے اندر مل دے پینے یا اللہ جنہ دیاں ماواں تر گئیاں انہ دیاں قبرانو جنت باغ بنا دے پھر کہہ دیو آمین کہہ دیو حضرات ماں دی جدائی انہوں پوچھو جن دی ماں دنیا تو چلی گئی ہے سنو ذرا ایک جملہ تیان نال محبت نہ جملہ سنے آنجے حضرات میری طرف ایکھو پوت پاویں برا ہوئے ماں برا کہندی نہیں مار کے بھی بچے آندہ دکھ کدی سہندی نہیں اور لگن دیندی نہیں لوگو تتی ہوا ماواں جدوں مار جاندیاں دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدوں مار جاندیاں اپنی ماواں والی ٹھنڈ کون پاندا ہے منہ متھا چم کے تے سینے کون لاندا ہے کون منگ دے مگروں دعا ماواں جدوں مر جاندیاں اوے اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے اوے اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ دل والے چاہ ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں ہو پوت گھر آ ماواں جدوں مر جاندیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی اپنی ماں سیدہ فاطمہ بنت اسد میت نو لحد اندر اتارو رو رو کے پتر نے حضرات ماں دا وچھوڑا برداشت کیتا ماں نو لحد اندر اتاریا جدوں دعا کر لئی میرے پاک پیغمبر علیہ السلام مٹی پارے نے مٹی بھی پا لئی ہن دعا بھی کر لئیے میرے آقا پھر بھی روئی جاندے فرمائے یا اللہ میری ماں دی اس قبر نو جنت دا باغ بنا دے امیاں کیڑا کیڑا دکھ بھولا امی دی جدائی ماں دی جدائی اجے گل سمجھ نہیں آئی تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی گل سنا دینا وا صحیح روایات اندر ہوندے جگاں دے پیر نے علی پاک دے نال جدوں فاطمہ دا نکاح کیتا الوداع کرن لگے میرے آقا صحابہ دے اندر بیٹھے نکاح ہو گیا ان رستی دا ٹائم میں سیدہ فاطمہ نو دلہن بنایا گیا دلہن کی بنانا ہے کوئی نویاں پوشاکاں نہیں سمندری والے ہو اوہی کپڑیاں دا پرانا جوڑا تو کہ دوبارہ پہنا دیتا گیا اے خاتون جنت جنتی بی بیاں دی سردار فاطمہ حسنین دی اماں جان فاطمہ علی دی زوجہ محترمہ فاطمہ میرے پاک پیغمبر دے دل دا چین تے قرار فاطمہ رضی اللہ تعالی عنہ نمیں جوڑے کوئی نہیں اوہی پرانے پوشیدہ اوہی کپڑے تو کے دوبارہ پہنا دیتے گئے سیدہ فاطمہ نو علی پاک نال وداع کرن دا موقع آیا ہے تے میری تیری اماں جان ام سلمہ کہہ دو رضی اللہ
رضی اللہ تعالی عنہ ماں جی ام سلمہ نالے بیٹی نو الوداع کر رہی ہیں. حضرات رو کے گل کہہ دیتی اور سمندری والے ہو جوان بیٹی جوان بہن کروں الوداع کر دیا. ابو دے دل تے بھی گراں گزر دیئے, امی دے دل تے بھی دکھڑے گراں گزر دینے. حضرات جے ماپے زندان روک روک کے الوداع کر دینے تے جیڑیاں بیٹیاں دے باپ تر گئے جنہاں دیاں ماواں تر گئیاں. حضرات انہاں واسطے تے مصیبتاں دے پہاڑ ٹہ جاندے نے. اج امی خدیجہ کوئی نہیں, سکا کوئی ماں جمعہ پراوی تے فاطمہ دا کوئی نہیں. حضرات ابو الوداع کرن لگا تے ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے منہ وچوں نکل گیا کاش نی بیٹی فاطمہ کاش اج تیری امی خدیجہ زندہ ہوندی, کاش اج خدیجہ زندہ ہوندی کنا چاوانا الوداع کر دی. بس اے گل کرن دی دیر سیدہ فاطمہ دے صبر دے بند ٹوٹ پے, زارو قطار روئی جاندیاں. میرے مرشد پاک فرماندے نے ام سلمہ کس موقع تے خدیجہ نو یاد کرا دیتا. واہ خدیجہ خدیجہ اسی امام کائنات فرماندے نے ام سلمہ میں نو خدیجہ کیا کر دی اے محبوبہ انج لگدا ہے جویں چھوٹی بیٹی فاطمہ دی شادی دے موقع تے میں دنیا ہی چھڈ جاویں. اور لوگوں جویں بیمار ماپے دکھی مجبور ماپے آندے نے میرا پتر اے میری بیٹی اندے جلدی ہاتھ پیلے کر دیو. انج لگدا ہے جویں میں دنیا ہی چھڈ جانا ہے. آقا فرماندے نے مینوں خدیجہ کیا کر دی سونےو انج لگدا ہے جویں میں دنیا چھڈ جانا ہے. ہائے میرے اللہ یا اللہ جنہاں دیاں ماواں زندہ نے قدر دی توفیق دے دے. حضرات جنہاں دیاں تر گئیاں ماں دا وچھوڑا کیے دو تین جملے سن لو. ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا, ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا, جنتاں دے بوٹیاں والی چھانا گواویں ربا. کنا سونا بوٹا اے کنا سونا بوٹا اے دنیا تے لایا تو, کنا سونا بوٹا اے دنیا تے لایا تو, پھل اس بوٹے جیا کوئی نہ بنایا تو. ٹینیاں تے پتیاں نو ٹوٹن تو بچاویں ربا, ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا, ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا. روندے نے بچے جدوں اجڑ گلزار جاندی, اوندی یاد جدوں آ کے بہار جاندی. ساواں نال جیون والی اور ساواں نال جیون والی ماں نہ گواویں ربا, ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا. او ماں جیا درد کوئی ویرو اور نہیں, او ماں جیا درد کوئی ویرو نہیں جانتا, ماں دے قدماں تھلے سکھ ہے جہان دا, او ماں دے قدماں تھلے سکھ ہے جہان دا. ماں دی رضا تے خوش ساڈے تے ہو جا باپ ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا. او ماں دیا سچا سودا کتھوں بھی نہیں لبدا, او ماں دیا سچا سودا کتھوں بھی نہیں لبدا. سٹ لگے پت نو تے دل ماں دا حل دا
ایڈی ہمدردی والا ساک نہ گواویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا جنتاں دے بوٹے والی چھان نہ گواویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا ماں دی غلامی وچ ہندے نے گزارے چنگے ماں دی غلامی وچ اوے امی دی حیاتی زندگی وچ ہندے نے گزارے چنگے ماں سینے لاوے پتر ہون پاویں مندے او ماں سینے لاوے پتر ہون پاویں مندے ماں دی سون ماں دی سیوا وچ او ماں دی خدمت وچ او ماں دی سیوا وچ زندگی مکاویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا اے جنتاں دے بوٹیاں والی چھان نہ گواویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا سیدہ فاطمہ رو رہیاں نے میرے پاک پیغمبر آئے فرمایا بیٹی فاطمہ حوصلہ کر بیٹیے میں تیرا ابو جنہیں جوگا ہے وہاں تینو تیری ماں والا پیار بھی دیوانگا ابو والا پیار بھی دیوانگا حضرات حوصلے واسطے تے گلاں ٹھیک نے لیکن ماں دیاں محبتاں ماں والا پیار ماں ہی دے سکتی ہے میرے آقا بھی امی دی جدائی اندر روئے علی پاک بھی امی دی جدائی اندر روئے سیدہ فاطمہ اپنی ماں ختیجہ دے وچھوڑے اندر روئی امیاں کیڑی کیڑی گل سناواں ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گھر دے اندر تشریف فرما اے نبوت تو پہلاں دیاں باتاں باروں دروازہ کھٹ گیا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے کر میرے پاک پیغمبر اپنی بیوی نال محوے گفتگو نے گھر دے اندر بیٹھے دروازہ کھٹ گیا دروازہ کھٹکھٹان والی کوئی بی بی باروں آواز مار کے آندی بیٹا محمد اے بیٹے محمد میرے پاک پیغمبر علیہ السلام جلدی نال تڑپ کے دروازے دی طرف دوڑ پہ میرے آقا کالے کالے بوئے دی طرف تر پہ سیدہ خدیجہ فرماندیاں نے محبوبہ گل کی جلدی جلدی دروازے دی طرف جا رہے ہو میرے آقا فرماندے نے خدیجہ بوہ کھٹ کے ہے آواز آئیے نی میری خدیجہ میں نو انج لگ دائی جو میری سکی ماں آمینہ کبرہ چوٹ کے بار میرے دروازے تے آ گئی ہے میری امی میں نو آوازہ مار دی پئی میری ماں میں نو آوازہ مار دی پئی ہے حضرات پوری زندگی میرے آقا امی نو یاد کرتے رہندے ماں دی جدائی اندر روندے رہندے فرمایا خدیجہ انج لگ دائی جو میری ماں کبرہ چوٹ کے میرے دروازے تے آ گئی ہے آقا نے دروازہ کھولیا باہر ایک بڑی جی بی بی بڑی جی اماں چہرے تے سلوٹاں پئیاں حضرات بڑیری اماں دروازے تے کھڑی میرے آقا فرماندے نے مائے کون تو کنو ملنائی تے انہیں نبی پاک دا ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے چومن لگ پئی آندھی میں میرے بیٹے محمد پہلے رج رج کے پتر دی زیارت کر لیں دے میں تعارف بھی کرا دینیا ہاتھ چمی جاندی آندھی میں میرے بیٹے پہلی مرتبہ میں تینوں بچپن اندر ویکھیا تیری تھوڑی جی عمر سی دوجی واری اج تینوں جوانی اندر بھی نہیں پئیاں ہاتھ چوم رہی ہے رو رہی ہے ہاتھ چوم رہی ہے رو رہی ہے میرے آقا فرماندے نے ماں
اج تو پہلا میں تینوں مکے اندر نہیں ہو ویکھیا میں تینوں نہیں ہو پہچانیا نی ماں تو کون ہے اے رو کے آندی میرے لال اے میرے بیٹے کیا واقعی نہیں پہچانیا میں تیری دودھ والی رضائی ماں حلیمہ تیرے بوئے تے آئی ہیں میں تیری رضائی ماں تیرے بوئے تے آئی خدا دی قسم میرے پاک پیغمبر دے دل تے کیا گزری ہوئے گی حضور نے باں پھڑی مائے میں صدقے قربان نی اماں امدد تشریف لے آؤ فرمایا خدیجہ میری ماں نو رب نے میرے بوئے تے ٹور لے آتا ہے اور ماں نال بدتمیزیاں کرنے والوں اور ماں دا دل دکھانے والوں اور ماں نال بدتمیزیاں تے گستاخیاں تے گل پیچھے رہ گئی لوگ ماں نو چپیڑا مار دینے لوگ ماں نو اج دھکے دیندے ہائے میرے اللہ او حضرات پھر زمین کیوں نہ پھٹ جائے زلزلے کیوں نہ مہنگائیاں تے تباہیاں کیوں نہ مچ جان سکا پتر جدو ماں نو چپیڑا مارے پھر طوفان تے آنے پھر زلزلے تے زمین پھٹنی اور خدا دی قسم جس ماں نے چھاتی دا دودھ پلایا 2 سال حضرات چھاتی دا دودھ پلایا اس ماں دے کول بہ کے ہتھاں نو سونگ لیا کر ناخناں نو سونگ لیا کر تینوں تیرا بچپن یاد آ جائے گا اس ماں تے اج ظلم کرنا ہے اور مسلمان جس مرشد دا کلمہ پڑھے آئی وہ پیغمبر ویکھ لے ماں دی کتنی قدر کرن والا نبی پاک دی رضائی ماں بوئے تے آئی تے اپنی حقیقی ماں آمینہ یاد آ گئی اندر لے کے گئے کپڑا بچھایا میرے پاک پیغمبر نے اپنی چادر اتار کے نیچے بچھا دیتی فرمایا ماں میری چادر دی اوپر بہ جا ماں حلیمہ رضائی ماں چادر دی اتے بہ گئی تے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہاتھ پھڑ کے ماں دا چمی جاندے نی مائے دس تیرا کی حال ہے نی اماں تیرا کی حال طبیعت کیسی نی میری مائے میری بہن شیمہ دا کی حال ہے اماں میرے ویر عبداللہ دا کی حال ہے بابا حارس دا کی حال ہے میرے آقا حال پوچھ دے پہ تے ماں حلیمہ نے جڑی گل کئی ماں والے او کلیجہ ہلا دین والی گل بڑی جی اماں رو کے اندی بیٹا میں مجبور لاچار غربت دی ستائی دکھان دی ماری اے میرے بیٹے میں تیرے بوئے تے چل کے آئی کئی دن ساڑھے چلے اندر آگ نہیں بل دی تیری بہن شیمہ بھوک دی وجہ نال ہڈیاں دا ٹانچہ بن چکی ہے کئی دن کو جب پکتا نہیں میں غربت دی ستائی میں مجبوریاں دی ماری دکھان دی ستائی اے میرے بیٹے میں تیری ماں رضائی دودھ پلان والی تینوں کھلان والی لوریاں دین والی چھاتی دا دودھ پلان والی تیری رضائی ماں تیرے کول تیرے بوئے تے سائل بن کے آئی ہیں کچھ آٹا دانا کچھ اناج لین آئی ہیں اے میرے پترا کاش ہو سکتے اجے بھی میں نہ ہوں دی پر میں مجبور ہو کے آئی ہیں پترا میں تیری ماں تیرے کل کچھ لین آئی ہیں اللہ دی رضا لی ماں دی خدمت کر دے لوگو ماں پیغمبر تے بوئے تے رضائی آئی میرے مرشد پاک امی دیاں گلہ سن کے روئی جاندے نے دنیا دے لوگو ماں دیے بیٹا تو بچپن اندر گیا سے برکتاں تو واپسی آئے برکتاں مک گئیاں آج بوئے تے سائل بن کے آئیاں کچھ لین آئیاں اور نوجوانوں میرا توڑا او
پیسہ جڑا امی تے خرچ ہوئے ابو تے خرچ ہوئے اندے نالو بڑی سعادت دی گل ہی کوئی نہیں۔ دولتاں والے ہو امی دی صحت دا خیال کرو، دارو دوا لے کے دیا کرو، امی ابو نو اچھے کپڑے پہناؤ، اچھے کھانے کھلاؤ۔ اور خدا دی قسم اے مہمانہ ٹر جانا ہے، جدوں ماپیاں نے ٹر جانا ہے پھر حضرات جدائی والے سیک بڑے اوکھے۔ ایک میں نو آندہ حضرت جی میرے لیے دعا کرنا، گڈی بٹھا کے رون لگ پیا۔ میں کیا گل کیے؟ آندہ امی یاد آ گئی، حضرت جی ابو بھی فوت ہو گیا تے ماں بھی فوت ہو گئی ہے، امی دا بچھوڑا۔ حضرت جی اسی 5 بھائیاں، ساڈی امی ابو نے اچار نہ روٹیاں کھا کے سانو پڑھایا لکھایا، ساڈیاں تربیتاں کیتیاں، غربتاں ویکھیاں، باپا بیمار لچار کلا محنتاں کرتا رہا، امی دن رات محنتاں کر کے سانو پڑھا لکھا گئے نے۔ حضرت جی ہن بینک بیلنس تے گڈیاں اللہ پاک نے رزق دی فراوانی کر دیتی ہے، لیکن امی بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں۔ جدوں ماپے زندہ ادو کرے کھانو ڈنگ داٹا نہیں ہو، اج دولتاں رب نے دتیاں لیکن جمن والی ماں کوئی نہیں، پالن والا باپ کوئی نہیں۔ کاش ماپے زندہ ہوندے میں انہاں نو عمرہ کراندا، حجاں کراندا، خدمت کردا، پیر دباندا، میں اتنی دیر تک بستر تے نہ سوندا جب تک امی ابو نو راضی نہ کردا۔ ہائے میرے اللہ اے دل دیاں حسرتاں دل چ رہ گئیاں۔ حضرت جی میرے ماپیاں لی دعا کر دیو، امیاں احساس دینا چاہنا خدا راج زندہ نے قدر کرو، جے ٹر جان گے تے پھر باج پچھتان دا کیا فائدہ۔ اونا ویران نو پوچھ نہیں جندی امی کوئی نہیں، جندی امی دنیا تو تر گئی، اگے جاندہ خوشی خوشی اوندہ خوشی خوشی۔ خدا دی قسم کر دے اندر جڑی گل کرنی ماں نال کرنی، کھان پین نو منگنا امی کل منگنا۔ حضرات میری طرف کھیا جے او ماں ہی نہیں رہی تے جوان دی زندگی ہنیر بن جاندی، بیٹیاں دی زندگی تیاں دی زندگی حضرات اندھیر بن جاندی ہے۔ میرے پاک پیغمبر اج ماں رضائی ماں حلیمہ دے کول بیٹھے، فرمایا مائے حوصلہ کر میں ضرور خدمت کرانگا، امی میرے کول رو میں خدمت کران۔ سیدہ حلیمہ میرے آقا کول 8 دن رہی ہیں، نبی پاک ون سونے کھانے کھلان دے رہے۔ ایک دن ماں دی محبوبہ میں واپسی جانا چاہنی ہوں، تیری بہن شیمہ انتظار کر دی ہوئے گی۔ میرے آقا فرماندے نے ختیجہ اے میری ماں حلیمہ ہی دودھ پلان والی ماں، ان دی خدمت کر کوئی تحفے گفٹ دے دے۔ میرے مرشد بازار گئے، 2 چادران دوپٹے لے کے آئے، کپڑیاں دے جوڑے لے کے آئے۔ آقا فرماندے نے اماں اے کپڑیاں دا جوڑا تیرے لئی، اے کپڑیاں دی چادر تیرے لئی، اے دوپٹہ تیرے لئی نیمائے، اے چادر تے دوپٹہ تیرے لئی، اے کپڑیاں دا سوٹ میں تیرے لئی تحفہ لے کے آیا۔ اور ماں دے نال بدتمیزیاں کرنے والو، ماں باپ نو روان والو، نبی پاک نے رضائی ماں نو گفٹ دیتے نے، ایک کپڑیاں دا جوڑا ایک چادر۔ فرمایا میری بہن شیمہ نو دے دیویں، میری دودھ دی رضائی بہن شیمہ لی تحفہ۔ اور بہنہ دے سرا تو دوپٹے لان والے او ظالمو، اور بہنہ دا حق کھان والے او ظالمو، بہنہ دیاں وراثتاں نپن والے او ویرو۔ خدا دی قسم اج پائی بہنہ دیاں دکاناں کھا جاندا ہے، زمیناں کھا جاندا ہے، مربے کھا جاندا ہے۔ اور اج پائی بہنہ تے ظلم کرتا ہے، زیادتیاں کرتا ہے، وراثتاں ہڑپ کر جاندا ہے۔ میں قربان جاواں جس مرشد دا کلمہ پڑھیا ہے وہ دودھ دی رضائی پہن لئی کپڑے تحفے دے رہا۔ میرے آقا تورن لگے
سیدہ خدیجہ آئیاں فرمایا سونےو اے 40 بکریاں 40 بکریاں تواڈی ماں حلیمہ لی تحفہ لے آئی ہیں 40 بکریاں نے ایک اونٹ غلے نہ لدیا اناج نہ لدیا میرے آقا ماں حلیمہ نو توڑ دے پہنے حضرات نبی پاک ماں حلیمہ نو توڑ دے پہ اونٹ بھی دیتا غلہ بھی دیتا اناج بھی دیتا 40 بکریاں بھی ماں اونٹ تے بیٹھی امام کائنات نے مہارا پھڑیاں فرمایا مائے ایک میرے نال وعدہ کر نی اماں جدوں اے مال مک جائے گا دوبارہ اپنے بیٹے محمد کو ضرور آئیں گی دوبارہ اپنے بیٹے کو ضرور آئیں گی سونےو میرے ویریوں میرے بزرگوں میں گل سمجھانا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جتھے پوری زندگی اپنی امی دی جدائی اندر روندے اوتھے امی دی کوئی سہیلی یا امی دے تعلق والی بی بی امی دی ہم عمر بی بی اوندی آقا حسن سلوک کر دے حضرات حسن سلوک کر دے میری طرف کھیا جے اللہ ذوالجلال دا قرآن اندر اللہ فرماندے نے لوگو اپنی اماں دی قدر کرو ماں دی عزت کرو کیوں اے سنو دھیان نال فرمایا حملتہ امہ کرہا وضعتہ کرہا وحملہ وفیصالہ 30 شہرا اور پوری زندگی بندہ امی دی قدمت پہ کی خدمت کرے حضرات جدو ماں نے جمعہ جڑی تکلیف ہوئی حق اوندہ بھی ادا نہیں ہوندہ امیاں مر جانے سارے نے ٹر جانے انہا ماں پیاں دی قدر کریا کر عزت کریا کر پھر بھائیاں دی پرزور فرمائے دو جملے نہ دھوپرنی نہ چھان بندے نہ دھوپرنی نہ چھان بندیا نہ پیورنا نہ ماں بندیا ہر شیل آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دھوپرنی نہ چھان بندیا نہ پیورنا نہ ماں بندیا اے باپ سران دے تاج نے ہوندے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشا اتے کون کرے رکھوالی ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیا باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں او شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نیام دے محمد بخشا تے موت جنانو لے جائے بڑے عرصے بعد بھائیاں دی پرزور فرمائش تے کوئی چند جملے پڑھنا چاہنا حضرات بیٹی امی فوت ہو گئی امی دی جدائی اندر اے بیٹی نے رو رو کے جڑیاں گلاں کی تھیاں نے حضرات دھیان نہ چند گلاں سن لے آجے ایک بیٹی امی دی جدائی اندر ماں دا وچھوڑا امی دے وچھوڑے اندر جڑی ماں بیٹی نے دکھاں پریاں گلاں کی تھیاں نے اے دو تین گلاں سنو تے پھر دعا کریے ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماں نال ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال کیویں
اج دل تے گزری نال کسے دے ہووے نا میرے وانگو خون دے آنسو شالا کوئی بھی رووے نا کردی سیتوں رخصت مینو اپنی نیک دعاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال اتنی جلدی وچ قبراں دے لالیا کیویں تو ڈیرائے نی مائے اتنی جلدی وچ قبراں دے لالیا کیویں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجوں کسے بھی نہیں اج میرا ہے دکھ کسے نہیں بنڈنا میرا دکھ کسے نہیں بنڈنا میرا کسے نو کیوں رواواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال لکھاں محترم بھائی حاجی ظفر صاحب ظفر اکاڑا سیڈی سینٹر والے حاجی ظفر صاحب خود آئے نے اللہ پاک ان تندرستی دے اے جملے حاجی ظفر صاحب نے لکھے نے اے نظم جڑی ترتیب اے حضرت حاجی حافظ اپنے ظفر صاحب اکاڑے والے حافظہ اللہ تعالی اے جملے انہاں دے نے جڑے میرے کول پہنچے تے میں ملک اندر پڑھے نے حضرات اور بھی علماء نے پڑھے نے اے جملے ذرا سنیاں جے اللہ پاک حاجی ظفر صاحب نو تندرستی والی لمبی زندگی دے اونچی کہہ دو آمین لکھاں بھائی پر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں لکھاں بھائی پر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاساں اپنیاں چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاوندی سیں دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاوندی سیں آپ تمہائے بھوکی رہ کے مینوں رج کھلاوندی سیں پکے ہن بھی چھوڑے پہ گئے پکے ہن بھی چھوڑے پہ گئے پیکیاں میریاں تھاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال چہرہ تیرا دسدا نہیں نی مائے چہرہ تیرا دسدا نہیں پر یاداں تیریاں آوندیاں نے دکھاں بھریاں کالیاں راتاں مینوں وڈ وڈ کھاندیاں نے نیندراں میریاں اڈ گئیاں نے کسے نو کیوں جگاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال پیکے ہوندے ماواں نال ایداں آون بن ماواں دے اے ایداں کیویں ہوندیاں نے ویکھ کے خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بھر بھر روندیاں نے ہن مچھلی وانگوں تڑپنا پینا ہن مچھی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال ماں دی جدائی اندر ایک دکھی بیٹی ماں دے بچھوڑے اندر رو رو کے کہہ رہی ہے نی مائے بٹھایا مینوں وچ ڈولی دے اے جدائی سہ گئی سن ماں دا بچھوڑا ماں دی جدائی جملہ سنے آنجے بیٹی رو رو کے کہہ رہی ہے بٹھایا مینوں وچ ڈولی دے اے جدائی سہ گئی سن پکی جدائی ماں والی سن کے ایتھے آ کے رہ گئی ساں پکی جدائی ماں والی سن کے ایتھے آ کے رہ گئی ساں
ڈھانچہ بن کے لگی پھراں میں، ڈھانچہ بن کے لگی پھراں میں، آخر چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا، پیکے ہوندے ماواں نال، ماں مری تے رشتے ہی مک گئے، کھیڑ سی ماں دیاں ساواں نال، ماں نہیں میں ہن پیکے آونا، پیکے ہوندے ماواں نال۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب